نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کون امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فجر دی نماز مسجد نبوی دے اندر پڑھائی ہے۔ صحابہ کہندے نے آقا دے پیچھے نماز پڑھیے، نماز پڑھن تو بعد ویکھنے کیا نبی پاک نے جویں نماز پڑھائی، پہلے نبی پاک نماز پڑھاندے نے، نماز پڑھان تو بعد صحابہ دے خواب پوچھدے نے بیلیو اج تساں کیڑا خواب ویکھیا ہے مینوں دسو نا، میں تھوڑے خواب دی تعبیر دساں۔ نبی پاک خواب پوچھدے نے، صحابہ دے مسئلے سندے نے، انہاں نوں جواب ارشاد فرماندے نے، لیکن صحابہ کہندے نے اج سونے نبی نے نماز پڑھائی ہے، 4 شبانے آقا نے نماز پڑھائی ہے۔ نماز پڑھان تو بعد پیارے آقا جلدی دے نال اٹھے نے، سیدہ فاطمہ دے گھر گئے نے، نبی پاک اٹھے نے، اپنی پیاری بیٹی دے گھر گئے نے، نبی پاک فاطمہ دے گھر جا رہے، مولا علی پاک فرماندے نے خیر ہووے اج نبی پاک ساڈے ویڑے دے اندر جا رہے۔ نبی پاک جدو گئے نے پچھو مولا علی پاک جلدی دے نال دوڑ دے رسول اللہ دے پچھو جا کے پوچھتے نے کالی کملی والیا سونیا محبوبہ کدھر پہ جاندے ہو؟ میرے آقا نے فرمایا اے علی میں تیرے گھر دے اندر جا رہا وا، تو باہر دروازے تے کھڑا ہو جائے، علی کسے نو اندر نہیں آن دینا، میں اپنی بیٹی فاطمہ دے کول پیا جانا وا۔ نبی پاک فاطمہ دے قریب گئے لے، 4 شبان دا دن نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پتہ چلیا اللہ سونے نے فاطمہ نو پتر عطا فرمایا ہے۔ میرے حبیب نے فرمایا فاطمہ اپنا پتر مینوں پکڑانا، اللہ جانے کیڈا سونا منظر ہوئے گا نبی دے غلاموں۔ میرے آقا دے ید اللہ والے گورے گورے ہاتھ لے، میرے مصطفیٰ دے ہتھاں تے نواسائے رسول سید الابرار جنت دا سردار امام حسین پاک موجود نے، مولا علی دروازے تے کھڑے نے، مولا علی تو بعد ابو بکر بھی آ گئے۔ ابو بکر کہندے نے علی دروازے تے کیوں کھڑا ہے، اندر کیوں نہیں جان دیندا؟ میرے آقا نے فرمایا ہے علی کسے نو اندر نہیں آن دینا۔ ابو بکر تو پاک عثمان پاک بھی دروازے تے آ گئے، عثمان پاک تو بعد زبیر بھی آ گئے، طلحہ بھی آ گئے، انس بھی آ گئے، ابو ہریرہ بھی آ گئے، نبی پاک دے صحابہ دی جماعت بڑھ گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے نو اٹھایا ہے، اٹھا کے میرے آقا نے فرمایا اے علی ساری جماعت نو لے کے آ۔ میرے نبی پاک نے حسین پاک نو اٹھایا ہے، حسین پاک نو اٹھا کے فرمایا اے علی آجا، ابو بکر نو لیا، عمر عثمان سارے صحابہ نو لے آئے۔ میرے آقا نے فرمایا علی تینو مبارک ہوئے، اللہ نے تینو چن ورگا پتر عطا فرمایا ہے۔ آئے آئے مبارک ہوئے، اللہ نے تینو پتر عطا فرمایا۔ انشاءاللہ اگلے جمعے تے اپا شہادت بیان کریں گے، کیونکہ پورا مہینہ ہی محرم الحرام شریف دے، شروع تو لے کے انشاءاللہ اینڈ تک اسا نے موضوع لے کے جانا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام حسین نو اٹھایا، خوشی دیا خبرانے نالی بشارت مل گئی، سونا جبریل آ گئے، سونے اے او تھوڑا نواسا ہے جنہیں تھوڑے دین لئی، تھوڑے دین دی لاج